اے خاموش قاتل ہے میری تیری اولاد دا. میں کیوں اندے اندر موضوع رکھے ہیں اصلاحی موضوعات ہی سارے رمضان دے اندر کیوں اس طرح رکھے برکاتہ. الحمدللہ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. یا ایہا الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ ومن یفعل ذلک فاولئک هم الخاسرون. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے. اس تو بعد
لا تعداد اور انگنت درود و سلام امام کائنات حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے معزز سامعین، پردہ نشین میری اسلامی ماں اور بہنوں، اللہ پاک دی پر رحمت پر حکمت کتاب دی اندروں ایک مقام تلاوت کیتا ہے۔ دعا ہے کہ اللہ پاک صحیح معنی اندر مفہوم بیان کرن دی توفیق عطا فرمائے، سمیت میرے اللہ کریم سب نو عمل دی توفیق عطا فرمائے۔ دوستو بزرگوں، اس وقت معاشرے دے اندر دن با دن فتنیاں دا ظہور ہو رہے ہیں، کثرت اندر فتنے ظہور پذیر ہو رہے ہیں، بے شمار فتنے کہ جڑے معاشرے نو بے راہ روی دا شکار کر رہے ہیں۔ معاشرہ دن با دن اخلاقی گراوٹ دی طرف جا رہے ہیں، بہت زیادہ فتنے نے، لیکن میں آج دے اس عظیم و شان رمضان المبارک دے دوسرے خطبہ جمعۃ المبارک دے اندر اگر وقت ملے آتے 3 نہیں تے 2 انشاءاللہ لازمی اہم تباہ کن فتنیاں دا تذکرہ کرنا چاہنا، جیڑے کہ ساڑھے نوجوانہ دے اندر، ساڑھے معاشرے دے اندر، ہر ادنا والا دے اندر، ہر چھوٹے بڑے دے اندر سرایت کرتے جا رہے ہیں۔ معاشرے نو انہاں فتنیاں تو پاک کرنا انتہائی ضروری ہے۔ ایویں سمجھو آج دا خطبہ جمعۃ المبارک پوری زندگی دا خلاصہ تے نچوڑ ہے۔ انشاءاللہ رمضان بھی اچھا گزر جائے گا، زندگی بھی بن جائے گی، زندگی بھی اچھی گزر جائے گی، آخرت بھی انشاءاللہ بہتر بن جائے گی۔ وہ 2-3 فتنے بڑے اہم فتنے نے، آپس دے اندر انہاں دا بڑا گہرا تعلق ہے۔ انہاں دے وچوں بلکہ 2-3 فتنیاں دی وجہ کر کے نا، انہاں فتنیاں دی وجہ کر کے آدمی دین تو دور، مسجد تو دور، یہ معاشرہ اخلاق تو دور اندہ جا رہے ہیں۔ قتل و غارت، فحاشی اور فساد یہ معاشرے دے اندر پلپ رہا ہے۔ انہاں فتنیاں دے اندروں پہلا فتنہ ہے مال دی ہرس، مال و دولت دا فتنہ۔ مال اللہ دی نعمت ہے، یہ دولت پیسہ اللہ دی نعمت تے اللہ دا فضل تے کرم ہے۔ جے بندہ انہوں صحیح طریقے نال کماوے تے جائز طریقے نال کما کے تے صحیح کما تے خرچ کر دے۔ لیکن اگر اس مال نو ہی ناجائز طریقے دے نال، حرام طریقے دے نال کما کے یہ دی طمع، لالچ، ہرس، ہوس اس مال دی انہی ودی چلی جاوے کہ اے مال اللہ دے ذکر کو لو بندے نو غافل کر دے، اے مال نماز کو لو غافل کر دے، اے مال دی وجہ کر کے تیرے کو اینا بھی وقت نہ بچے کہ میں نماز دے 4 سجدے ہی کر رہا ہوں، پھر اے مال تیرے میرے واسطے فتنہ بن جائے گا۔ اللہ دا قرآن کہہ رہے ہیں نا، اللہ پاک فرما رہے ہیں، یا ایوہ الذین آمنو، اے ایمان والیو، لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ۔ اے ایمان والیو، ویکھیا جے کتے تہاڈا مال، تہاڈیاں اولاداں، تہاڈا مال کتے اللہ دے ذکر کو غافل نہ کر دین، توانو ہلاک نہ کر دین، تباہ نہ کر دین۔ اللہ دے ذکر دے کولوں تہاڈا مال توانو دور نہ کر دے۔ وَمَن يَفْعَلْ ذَلِكَ،
فَأُولَئِكَ هُمُ الْخَاسِرُونَ۔ تے جس بندے دا مال او دی اولاد مال دی ہرس مال دا تمام مال دی حوث دولت دا لالچ جس بندے نو دین کولوں دور کر گیا اللہ دے کولوں اللہ دے ذکر کولوں غافل کر گیا اللہ پاک فرماندے نے فَأُولَئِكَ هُمُ الْخَاسِرُونَ۔ اے مال کنا وڈا فتنہ ہے، اے مال دی ہرس مال و دولت دا لالچ اے کڈا وڈا فتنہ ہے، کڈی وڈی ازمائش ہے۔ اے صبح ویلے بھی مال شام ویلے بھی مال صبح ویلے بھی دن ویلے بھی مال رات نو بھی مال مال دیاں خواہشاں مال دیاں تمناواں نے نام اللہ دا قرآن ایک اور مقام تے اللہ پاک فرما رہے نے یا ایھا الذین آمنو اے ایمان والیو انما اموالکم و اولادکم فتنہ اے مال بھی فتنہ اولاد بھی فتنہ اولاد بھی فتنہ اے مال دا تمام مال دی لالچ بھی فتنہ نام سنن ترمذی دے اندر روایت موجود ہے کعب بن ایاز رضی اللہ کو تعالی روایت دے راوی نے بیان کر دینے نبی پاک علیہ السلام فرماندے نے ان لکل امت فتنۃ و فتنۃ امتی المال آپ فرماندے نے ہر امت دے اندر ایک فتنہ ہے ہر امت دے اندر ایک اہم فتنہ ہویا کردہ ہے میری امت دا فتنہ مال ہے میری امت دا فتنہ مال ہے اے لوگو میرے آقا فرماندے نے میری امت دا فتنہ مال ہے آپ سرکار فرماندے نے صحیح البخاری دے اندر روایت موجود ہے اے اس مال دی اس پیسے دی گل پیا کرنا میں اس دولت دی گل پیا کرنا جس پیسے دے پیچھے پائی دا قتل پیا کردا ہے جیڑی دولت دے پیچھے اوے باپ اپنے پتر نو آگ پیا کردا ہے جڑے مال تے تمے دی خاطر مال تے دولت دی ہرس دی خاطر جڑا بندہ متکبرانہ لہجے اندر آ کے غریباں تے ظلم پیا کردا ہے فراڈ کر کے مال دی ہرسی بڑی ہے پاویں بے ایمانیاں کردا پیا ہے کرپشن کر کے مال ہی جوڑی جا رہا ہے میرے آقا کریم فرماندے نے آپ فرماندے نے مینوں ڈر نہیں تہاڈی محتاجگی دا کہ تسی محتاج ہو جاؤ گے سونیاں کا دا ڈرے آپ فرماندے نے ولیکن اخشى ان تبسط علیکم الدنیا کما بسطت علی من کان قبلکم آپ سرکار فرماندے نے مینوں اے ڈر نہیں کہ تسی محتاج ہو جاؤ گے مینوں ڈر تے خدشہ اس چیز دا تہاڈے اندر مال وافر ہو جائے مال و دولت والے کثرت دے نال ہو جان گے آپ فرماندے نے اس مال نو حاصل کرنے واسطے دولتاں واسطے تسی ایک دوسرے دے پیچھے بھجنا شروع کر دیو گے دوڑ لانی شروع کر دیو گے یعنی مال دے پیچھے اج ویکھیا نہیں ہر بندہ مال دی دوڑ دے اندر ہے ہر بندے دی ہرس تے تما تے لالچ پاویں کوئی مقتدی ہے پاویں کوئی مولوی ہے امام ہے ہر بندے نو صرف مال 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 جمع ہو جائے صرف مال دی تمہ مال دی لالچ اور پیسے دی دوڑ نے پیسے دی لالچ نے ہلاک کر کے بندے نو رکھ چھڑے ہیں اندھیاں کر کے رکھ چھڑے ہیں عزت جاندی ہے تے جاوے اوے پیسہ آنا چاہیے ہے بس حرام طریقے نہ لائے بے ایمانی دے طریقے نہ لائے میری عزت تے آنچ آ جائے کوئی بات نہیں بیٹی نو ٹک ٹوک تے نچاندہ پھردا ہے پیسہ ڈالراں دی شکل دے اندر آ رہا ہے عزت چلی گئی ہے کوئی بات نہیں بس پیسے اندر میں نو اگے جانا چاہیے ہے مال دی ہرستے اینا انیا بندے نو کر چھڑے ہیں کہ وقت ہی نہیں نکلتا دکان تے بیٹھے ہیں سارا دن مال کمان دے اندر وقت ہی نہیں نکلتا کہ 10 منٹ دے اندر میں نماز واسطے ٹائم کٹ لواں کسے نو کہیے نا حضرت جی آؤ نماز دا ترجمہ سیکھ لو آؤ قرآن دا ترجمہ سیکھ لو آؤ کچھ دعاواں ہی سیکھ لو صبح شام کلاس ہی لے لیا کرو اگو کہندے نے حضرت جی تانوں اپنا پتہ ہے سانوں اپنا پتہ ہے سانوں تک کان کھڑکن دا ٹائم نہیں ملتا تے کی اے مال دی رس اے مال کتے فتنہ نہ بن جائے میرے تیرے واسطے
آپ فرماندے نے اس مال دی دوڑ تو انہوں ہلاک کر دے گی، تباہ کر دے گی جی میں پہلیاں امتاں ہلاک تے تباہ ہو گئی۔ نماز دا ترجمہ سکھن واسطے ایک رکن دے بھی کسے دے تینوں صحیح طریقے نال ادائیگی دا پتہ نہیں دا، ٹائم نہیں نکلیا، صرف مال دی دوڑ واسطے تیرا بڑا ٹائم ہے۔ وہ جتھے بھی جانا پوے، پشاور دا دورہ کرنا پوے، پورے ملک سے کتے بھی تینوں پیسے واسطے جانا پوے تو جائیں گا، دین سکھن واسطے تینوں 5 منٹ دا ٹائم نہیں ملتا۔ یہ فتنہ مال۔ یا ایوہ الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ۔ اے نہیں مال چ انے نہ ہو جایا جے، اے نہیں مال دی اندر کھوب نہ جایا جے، اے نہیں لالچی تے حوث والے نہ بن جایا جے کہ مال دی وجہ کر کے توانو اپنا اللہ تے خالق کی بھول جائے، تسی او دی یاد تو غافل ہو جاؤ۔ حساب کتاب دنیا دے بڑے یاد نے، حساب کتاب دنیا یہ ٹائم ہے، حساب کتاب کرن دا بڑا ٹائم ہے ساڑھے کو، لیکن اس حساب کتاب دا ڈر کو نہیں، اس حساب کتاب والے رب دا بھی ڈر کو نہیں۔ جنہ پیسہ زیادہ ہے، جنہ مال زیادہ ہے، اے یاد کر ایتھے تو حساب کتاب کرنے نا، رات نو بہ کے سارا دن بھی کیلکولیٹر ماری جانے، تو اپنی جائیداداں دا مالاں دا حساب پیا کرنے، اوتھے جدو انہاں دا حساب دے گا نا، جڑے ایتھے گن کے رکھی ویل لکل ہمزۃ لمزہ الذی جمع مالا وعددا، جس وقت اوتھے انہاں دا حساب دے گا نا، لگ پتے جان کے اللہ ڈاڈا حساب لین والا، وکفا باللہ حسیبا، اللہ حساب لین والا۔ یا ایوہ الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ۔ اوہ آج پرا دا دشمن بن گیا ہے، کس وجہ کر کے؟ مال دی وجہ کر کے۔ ساریاں برائیاں دی جڑ آج مال بن چکے ہیں۔ جے کسی نے چوک کے سلام بھی کرنا ہے نا، اندے مال تے پیسے دی وجہ کر کے۔ یہ بھی کی ہے، یہ برائی نہیں جی۔ آج فحاشی دے اڈے، زنا دے اڈے کھلے ہوئے نے، پیچھے پیسہ ہے، مال دی ہرس ہے، مال دا تمہ ہے۔ کیا حالیہ تسی قتل نہیں دیکھیا پرسوں جڑا کھڈیاں دے اندر قتل ہو گیا؟ چند ٹکے چند پیسیاں دا حساب کتاب لین دین دی وجہ کر کے فائر مار کے بندہ مار دیتا ہے۔ کی مال دی رسے، مال دا تمام، مال دا لالچ نہیں، انہ اکھاں تے پٹیاں ساڑیاں تے بند دیتیاں نے کہ سانوں بڑے چھوٹے دی پہچان بھی ختم ہو گئی ہے۔ اوے باپ اپنے پتر دا حق ماری کھڑا ہے، اوے باپ اپنی اولاد دا حق ماری کھڑا ہے، فراڈ کر کے، جے بے ایمانی کر کے اس طرح دا پیسہ کمانا ہی نا، پھر تیرے واسطے قبر اندر بھی حشر اندر بھی یہ فتنہ بن جائے گا۔ بڑیاں اہم باتاں نے، انہوں میں چاہنا کہ انہوں اصلاحی دے طور تے، اصلاح دے طور تے لے، یہ خطبہ جمعہ اصلاح ہے۔ 3 گلاں میں پچھلے جمعے سمجھائیاں سی اصلاحی، اور تقریباً 2 چلو وقت دے اندر میں ضرور دساں گا انشاءاللہ، اگلے خطبے بھی انشاءاللہ 3 باتاں 3 اہم نکات دساں اصلاحی خطبات۔ یا ایوہ الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ۔ اور بندے دی تمنا پوری نہیں اندی، لالچ تے ہرس مال دی نہیں نا۔ میرے آقا کریم فرماندے نے مال دا تمام، مال دی لالچ نہیں نا۔ جے اس بندے دے کول ایک سونے دی وادی ہوئے تے کہندہ ہے کاش کے دوسری بھی مل جائے، جے 2 سونے دیاں وادیاں مل جان، اے تیسری دی خواہش کر دے، ایویں سمجھ لے میں تینوں اپنی بولی دے اندر دس دیواں، جے 1 کلا پہلی دا ہوئے خواہش تے تمنا اے اگلا کلا بھی میرا ہو جائے، جے 2 ہو جان تے تیسرے دی خواہش کر دے۔ آپ فرماندے نے اے دی خواہش پوری نہیں ہو سکدی، اے دی تمنا پوری نہیں ہو سکدی، بس اے دا منہ اے دیاں خواہشاں نہیں پر سکدیاں، اے دا منہ تے اے دا پیٹ اگر فل ہو سکتا ہے تے قبر دی مٹی نال ہی ہوئے گا۔ لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ۔ اور جیسے مال نے
اور جس مال نے تیری میری محبت نہیں ختم کر چھڑے ہے، مال دی محبت نے اور تیرا میرا حیا ہی ختم کر چھڑے ہے، اور کی کرنا ہی ایسے مال دا، اور مال دی محبت انی آ چکی ہے۔ اللہ دا قرآن قرآن اللہ پاک فرماندے نے زُيِّنَ لِلنَّاسِ حُبُّ الشَّهَوَاتِ مِنَ النِّسَاءِ وَالْبَنِينَ وَالْقَنَاطِيرِ الْمُقَنطَرَةِ مِنَ الذَّهَبِ وَالْفِضَّةِ وَالْخَيْلِ الْمُسَوَّمَةِ وَالْأَنْعَامِ وَالْحَرْثِ ذَلِكَ مَتَاعُ الْحَيَاةِ الدُّنْيَا وَاللَّهُ عِندَهُ حُسْنُ اللہ پاک فرماندے نے سونے دیاں چاندی دے ٹیراں دیاں محبتاں، اے عورتاں دی محبت، اولاد دی محبت، بیٹیاں دی محبت، بیٹیاں دی محبت، اللہ پاک فرماندے نے انسان نو اس محبت نے مرعوب کر چھڑے ہیں، کتے مال کتے سونا آ جائے کتے چاندی آ جائے۔ انما اموالکم و اولادکم فتنہ، قرآن کہندا ہے اے مال تواڈے واسطے بڑا بڑا فتنہ ہے نا، اے مال میرے نبی پاک علیہ السلام فرماندے نے انسان بڑھا ہو جاندا ہے، انسان بڑھا ہو جاندا ہے، پر دو چیزاں انسان دیاں جوان رہندیاں نے، وہ بڑھا گیا ہے، ہڈیاں دی مکھ ختم ہو گئی ہے، پھر بھی مال ہی مال پیا کردا ہے، پھر بھی پیسہ ہی پیسہ پیا کردا ہے۔ اللہ دے قرآن دا ایک مقام بسم اللہ الرحمن الرحیم الہاکم التکاثر حتی زرتم المقابر کلا سوف تعلمون۔ اللہ پاک فرمانا چاہندے نے اور ویکھتے سائینا قبراں دیاں زیارتاں کر لیندے جے، اب بابا بڑھا ہو گیا ہے، لتاں قبراں نو ہو گئیاں نے، پھر بھی پیسے دی ہرس ختم نہیں پیندی، مال دا تما تے لالچ ختم نہیں پیاندا۔ میرے آقا کریم فرماندے نے ایک زندگی تے عمر دی ہرس، دوسرے مال دی ہرس، بندہ بڑھا ہو جاندا ہے پر دوویں ہرساں بندے دیاں جوان رہندیاں نے، یعنی مال دا تما، مال دا لالچ کہ میرا آوی مال میرا ہو جائے، اینا پیسے دا مالک کسے ایک دوسرے نو ویکھ کے نا یہ بھی بڑی تمنا ہو جاندی ہے، یار فلانا تا ویکھ اینا کوٹھیاں بنگلیاں دا مالک ہے، فلانے کول فلان گڈی ہے تے میرے دل چ بھی خواہش آ جاندی ہے، یعنی اپنے دل چ بھی خواہش آ جاندی ہے کہ شاید ایڈا میر میں بھی ہوواں، تے پھر بندہ کی کردا ہے جے ہور تا محنت تا نہیں لیکن پھر کی کردا ہے بے ایمانی کردا ہے، کرپشن کردا ہے، پھر غلط اور ناجائز طریقے دے نال حلال حرام چ بندہ فرق نہیں کردا، امتیاز نہیں رکھدا، بلکہ آندا ہے پیسہ آ جائے کسی بھی طریقے نال آ جائے میں ایندے برابر ہو جاؤں۔ لیکن تیری محتاجگی تے ہوئے غریبو محتاجو، اپنے آپ نو غریب کہنے والو اللہ دی رضا تے خوش ہو کے زندگی گزار، جس حال تے تینو مینو اللہ نے رکھے ہیں، رضیتو باللہ، اللہ میں خوش ہوں، اللہ اسی تیری رضا تے خوش ہوں، جے تو ایسے حال دے اندر زندگی گزاریں گا اور مال دے فتنے تو بچ جائیں گا، تو پھر میرے آقا کریم فرماندے نے انہاں مالاں والیاں تو پہلے 500 سال پہلے رب تینو جنت عطا فرما دے گا۔ دعا کرو اللہ اس فتنے دے کولوں محفوظ فرما لے۔ اور کنے ہی کروڑ پتی نے ہے تا مالاں والے پر بنے کی میں نے تیاں دا حق کو نہیں دیتا، پہناں دا حق کو نہیں دیتا، بیٹیاں دا حق کو نہیں دیتا، اولاداں دے درمیان انصاف نہیں کیتا، اولاداں دا حق باپ مار کے بیٹھے۔ کنے کروڑ پتی نے غریباں تے ظلم کر کر کے جائیداداں بنا لیاں، تے ظلم کر کے تے اکڑ کے سینہ تان کے ٹردا پہ، پھر کہندا کہ لے ان میرے کو بول جائے، تینوں پتہ نہیں یہ مال فتنہ تیرے واسطے دنیا اندر بھی کڈا عذاب بن جائے گا تے قبر تے حشر اندر بھی تیرے واسطے کڈا دردناک عذاب ہوئے گا۔ یہ مال تیرے کول کو رہنا بھی نہیں ہے بھی نہیں تیرا۔
اور سینہ تان کے آکڑ کے اور ٹرنا ہے، اور سینہ تان کے آکڑ دے نال ٹرنے، اور کیتا دولت دے نشے نے خراب تینوں، اور جیڑی دولت آرام نہ لین دیندی، اور بھلیا اور بھلیا قبر دا اور سخت عذاب تینوں، مر ربو کا کہن گے تینوں مار گرزام، اگوں آمنا نہیں ہو جواب تینوں، پھر رویں گا ویکھ کے عمل نامہ، اور جدوں دینا پوے گا حساب تینوں، جو مال کمایا ہی ایتھے چھڈ جانا، اور جدوں بجے آپ اجل دا تیر تینوں، اور نہلا کے کفن پھر دے دینا، ہاتھی ٹورن گے ماں پیو ویر تینوں، آج بندگی رب دی کر بندے، زندگی دیتی ہے رب قدیر تینوں، آج انہوں کیوں بھول گئے ہیں، پیسہ آ گئی تے بھول گئے ہیں، آج انہوں کیوں بھول گئے ہیں، اور مال دے نشے اندر مال تے دولت اور دوسریاں دا حق پیا مارنا ہے، مال نو فتنہ بنان والے، آج دیکھ ذرا میرے نبی پاک علیہ السلام دے یار تے صحابہ کرام دا طرز عمل پتہ کی سی، اور جنہاں نے کھجور دیاں جنگاں دے اندر گٹھلیاں چوس چوس کے جنگاں لڑیاں، جہاد لڑے نے، جہاد کیتے نے، انہاں دا طرز عمل کی ہے۔ میرے آقا پاک دے کول دو بندے آ جاندے نے جنہاں دا آپس دے اندر جھگڑا وراثت دے معاملے اندر یا زمین دے معاملے دے اندر جھگڑا ہے نا، دوویں آ جاندے نے سونیا ساڈا انصاف ساڈا فیصلہ کر دیو نا، آ کہندا آ حصہ میرا ہے، میں کہنا حصہ میرا ہے، میرے آقا کریم نے دوواں دی گل سن لئی ہے، دوویں کہندے نے ایک کہندا میرا ہے دوسرا کہندا حق میرا ہے، میرے نبی پاک نے دوواں دی گل سن لئی ہے نا، آپ سرکار فرماندے نے او آن والیو سن لو نا، جے تاں فیصلہ میرے کولو لینا چاہندے جے تے مینوں حقیقت دا پتہ کوئی نہیں، اے حصہ تیرا ہے یا ایس بندے دے، تے سن لو نا ذرا دھیان دے نال، اے کچے پکے دے باسیا تو ہی سن لے، اردا گرد تو آن والیاں بڑی سبق موزہ دی سنان لگا، میرے آقا فرماندے نے جے تسی اپنی چتر زبان دے نال دلائل دے کے جی میں آج عدالتاں دے اندر ہویا کردا ہے، آج کوئی جھوٹے نو سچا بنا رہا ہے، سچے نو جھوٹ بنا کے عدالتاں دے اندر اپنی چلاکی زبان دے نال پیش کیتا جا رہا ہے، میرے آقا فرماندے نے جے تو دلائل دے کے جے کسے نے بھی میرے کولوں فیصلہ اس طرح دا کروا لیا، ایدا حق او دے کول چلا گیا یا او دا حق ایدے کول آ گیا، میرے آقا فرماندے نے ایتھوں تے زمین دا ٹکڑا ایتھوں تے حصہ دنیا دی جائیداد دا لے کے جائیں گا، حقیقت دے اندر اپنے ہاتھ تے جہنم دے انگارے رکھ کے لے کے جائیں گا، سوچ سمجھ کے میرے کو فیصلہ کروایا اینی گال سنی نا تے دوویں یار جلدی نال بول کے کہندے نے سونیا میں نہیں جے رکھنا اینو دے دے، تے دوسرا جلدی نال بول کے کہندا سونیا میرا نہیں اینو دے دے، واہ سبحان اللہ، انہاں دے تا بڑا اثر سی اس چیز دا، ایتھے میری میری میرا میرا بس آئی چکر انہاں کو رولا جے ایتھے آج بھی میرا میرا چھڑ دے نا، کہہ دیں فلانی چیز تیری ہے، جے تیرے تیرے تے آ جائیں انشاءاللہ رولے ختم ہو جانے گے، انہاں نو پتا سی کہ مال کڈا فتنہ ہے، جہنم دا انگارہ ہاتھ رکھ کے لے کے جانا ہے، حقدار بھی حق تو دستبردار پہ آتا ہے، یا ایوہ الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ، اوے یاد کر لیں، اوے کٹ کھا لیں، بھوکھا سو جان، پر مال دے تمے اندر اینا اکھاں بند نہ کر لویں کہ کسے غریب تے ظلم کر لویں، کسے دی نہ حق زمین تے قبضہ کر لویں، میرے آقا کریم فرماندے نے نا صحیح البخاری دے اندر روایت موجود ہے، آپ سرکار فرماندے نے من اخذ شبرم من الارض ظلمن، آپ فرماندے نے اور جیسے بندے نے ایک گٹھ زمین
ایک گٹھ زمین کسے دی نجائز طریقے دے نال اپنے حصے دے اندر پا لئیے. آپ سرکار فرماندے نے قیامت والا دن ہوئے گا سبعین ارضین. آپ سرکار فرماندے نے 70 زمیناں دا توق کہندے گل چ پا دیتا جائے گا. 7 زمیناں دا توق 70. آپ فرماندے 7 زمیناں دا توق بنا کے دے گلے دے اندر پا دیتا جائے. ایک زمین دا رولا پیا پانا ہے 7 زمیناں دا توق بنا کے نا تیرے گلے دے اندر پا دیتا جائے. 70 ارضین. ایک گٹھ تے رولے. قتل کاندے لیے ہو رہا ہے؟ مال دی وجہ تو، جائیداد دی وجہ تو، دولت دی وجہ تو. یہ معمولی فتنہ نہیں جی. اس فتنے نے گھراں دے گھر برباد کر چھڈے نے. سارے دے سارے قتل دی جڑے فتنہ بن چکے ہیں. نبی پاک علیہ السلام نے فرمایا، تسی بھی روایت سن، اور جنہ خطرناک فتنہ ہے نا میرے آقا نے دسیا ہے. آپ سرکار فرماندے نے ما ذئبانی، سنن ترمذی دے اندر روایت موجود، ما ذئبانی جائعانی ارسلا فی غنمی. آپ سرکار فرماندے نے 2 بھوکے بھیڑیے، 2 بھوکے بگیاڑ اگر بکریاں دے ریوڑ دے اندر چھاڑ دیتے جان نا اونا نقصان نہیں کر دے جنہ مال دا فتنہ ہے. مال بندے دا نقصان کر جاندہ ہے. 2 بھوکے بھیڑیے اگر بکریاں دے ریوڑ سے چھاڑ دیتے جان آپ فرماندے نے انہاں نقصان نہیں کر دے جنہ یہ مال بندے دے دین دے اندر خرابیاں پیدا کر دیتا ہے. یا ایوہ الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ. اس مال نے کئیاں نو نشیاں دے لا چھڑے، کئیاں نو لا چھڑے. کی ہے جی؟ نشہ ویچ ویچ کے کوٹھیاں بنا رہا ہے. نشے ویچ پیسہ بہتا تو کیا تو نشہ نہ ویچے؟ اے بے ایمانی والا اے حرام دا پیسہ جو نہ کماویں غلط نجائز طریقے نال، کیا پھر تیرے کول مال نہیں آ سکتا؟ جائز حلال طریقے اپنا، اسباب اپنا. ساڈی سوچ بن چکی ہے اگر ایک کام نہ کیتا شاید میں بھوکا مر جاگا. اللہ پاک فرماندے نے وما من دابۃ، کوئی بھی چپایا اس دنیا تے زمین تے ایسا نہیں دا کہ جڑا بھوکا سوندا ہوئے انہوں بھی رزق دیندا ہے تے میرا آسمان والا رب دیندا ہے. رات نو رج کے سوندے نے، پرندے بھی رات نو رج کے سوندے نے، جانور رات نو اور بھوکے نہیں سوندے. ذمہ رزق دا اللہ دے کول ہے. یہ کہندا نہیں میرا ایس نجائز حلال، بس سود دا پیسہ آنا چاہیے، زکات نہیں کٹنی، خرچ نہیں کرنا، بس حرام طریقے نال کمانا آنا چاہیے. چونکہ زیادہ آندا ہے نا یہ بھی اکھاں دا دھوکھا تے فریب ہے. بندے نو دسدا ہے صرف، آندا دسدا ہے جاندا نیری دی طرح ہے، آندا ہی دسدا ہے. لیکن میں آگے دس رہی ہوں دولت تے مال ایک نعمت ہے اگر انہوں حلال طریقے دے نال. حالانکہ ایک لقمہ جیڑا تیرے نصیب دے اندر اللہ پاک نے لکھ چھڑیا ہے وہ کسے دے پیٹ اندر نہیں جا سکتا، وہ تیرے کو آ کے ہی رہے گا. مولانا نے ترجمانی کی تھی، پتہ کی فرماندے نے؟ انسان تے حیوان ادا کھا کے پال دے، ہوا وچ اڑ دے، زمین تے چل دے. اوے ہوا وچ اڑ دے، زمین تے چل دے، پانیاں دے وچ مخلوق وس دی، بنا ہتھاں پیراں مچھی تیز نس دی. پانی دے وسندے وکو وکھ شکلاں، گنتی تو بار ڈھنگ رین اکلاں. گو سپ سانیاں زمین لب لئی، رین لئی رہائش تے تسکین لب لئی. لکڑاں چکن تے سیونک پل دی، کیڑی ذات اوتھے دانا پانی کل دی. رب اوتھے بھی رزق دے رہے ہیں. میں کتاب دے اندر واقعہ پڑھیا کہ ڈاکواں دا گروہ تے قافلہ ایک سفر تے جا رہے ہیں. ڈاکواں دا گروہ تے قافلہ
सफर दे अंदर जा रहा है, रस्ते दे अंदर जाके एक जगह ते बैठ जाते ने। ये डाकुआं दा लीडर, डाकुआं दा वड्डा डाकू जेड़ा इन्हां दी रहनुमाई पिया करदा है, ये कहंदा तुसीं इत्थे बैठो, मैं हुणे कज़ाए हाजत वास्ते जा रहा, मैं हुणे कज़ाए हाजत तो पार हो के आ जाना। ये थोड़ा जा परां गया ना, जंगल दे अंदर की पिया वेखदा है, एक पानी दा छोटा जिहा पानी दा टुकड़ा है ना, इहदे ते एक कान दा है। कान ने अपने मूँह दे अंदर पानी दे कतरात पाए ने, उड़ के चला जांदा है, कहंदा मैं वेखना पिया वां। एक कवा उड़ के जांदा है, एक दरखत दी कोरे, एक दरखत दे अंदर सुराख है, इस सुराख दे ऊपर बैठ के इस तरह एक जानवर इवें लगदा है किसी दे मूँह दे अंदर पानी पिया पांदा है। ये फिर कवा आंदा जमीन ते, ये पानी दे कतरात लैके जांदा है, वो कतरे फिर उथे किसी दे मूँह दे अंदर पा के फिर वापस आंदा है। ये डाकू कहंदा मैं क्या वेखां ते सही है की माजरा है, वेखां ते सही है की पिया करदा है। जिस वेले कहंदा मैं कवे नूं वेखिया, मैं दरखत ते चढ़िया ना, मैं दरखत ते चढ़ के वेखिया एक काले रंग दा अस्ता है, काले रंग दा सप है नागे। इस काले रंग दे नागे जिदियां अखां कोई नहीं दियां नबीना है, इस कां नूं वेखिया ओदे मूँह दे अंदर कतरा कतरा करके पानी पिया पांदा है। दसो उत्थे रिजक देने वाला कौन है? अल्लाह। उन्हें कोई बेईमानी की? बोलो। उन्हें कोई सूद खादा? उन्हें कोई मिलावटां कीतियां? उन्हें कोई धोखे दुनिया नूं दिते? किते नजायज कब्जा किया होवे? ते जे रब उन्होंने दे सकदा ते मैनू तेनू क्यों नहीं दे सकदा? हलाल तरीके नाल कमा पैसा, वरना माल फितना बन जाए। माल फजल है, नेमत है, रब दा करम है, दौलत। लेकिन जे इनू नाजायज तरीके दे नाल कमावेगा, नाजायज जगह ते खर्च करेगा, फिर तेरे वास्ते फितना बन जाएगा। लकड़ां च कुन ते सियोंक पलदी, केड़ी जाते उथे दाना पानी कलदी। हाथी रिछ बांदर अवारा वेख लो, किवें हुंदा उन्हां दा गुजारा वेख लो। लूमड़ां ते सियां नहीं जे पाइयां कोठियां, ओ भी खान वीरो रज रज रोटियां। गुजारा कर, भुखा रात नूं सौ जा, पर किसी का हक ना मारे। ये बेहतर ही भुखा सौ। या अय्युहल्लज़ीन आमनू ला तुल्हिकुम अम्वालुकुम वला औलादुकुम अन ज़िक्रिल्लाह वमन यफ़अल ज़ालिका फ़उलाइका हुमुल खासिरून। आओ लोगो, बड़े फितनियां दा जिक्र प्या करना, जेड़े तबाह कुन फितने ने। माल दा फितना बड़ा बड़ा तबाह कुन हलाक कर देने वाला फितना है। ते आओ दूसरा फितना आ सोशल मीडिया दा फितना है। सोशल मीडिया दा दौर है। आज सोशल मीडिया ने जितना फितना बपा कर छड़िया है, जितना इस मुआशरे नूं अखलाकी गिरावट दा शिकार कर छड़िया है। और सोशल मीडिया पता की फेसबुक, व्हाट्सएप, यूट्यूब, इंटरनेट दी जितनी साइट्स ने, वेबसाइट्स ने, इंस्टाग्राम, ट्विटर, ये जितनी इंटरनेट दी वेबसाइट्स ने ना, इनू भी सोशल मीडिया कहते हैं। फिर टीवी ते जितने भी टीवी दे जो भी चैनल ने, इनू भी सोशल मीडिया कहते हैं। ये सारा सोशल मीडिया इन्हें अज इन्ना साडे मुआशरे दे अंदर नुकसान कर दिता है। आवाम नूं दीन तो भी दूर, दीन तो भी दूर, नमाज तो दूर, रोजे तो दूर, कुरान तो दूर, अखलाक के कोलों भी दूर, बल्कि इंसान नीयत के कोलों इन्हें दूर कर छड़िया है। यह मोबाइल वाला फितना है, मोबाइल। फिर दूसरी बात करा कि ये मोबाइल, ये सोशल मीडिया का प्लेटफॉर्म तेरे वास्ते एक नेमत भी बन सकता है अगर तू इसका सही इस्तेमाल करेगा। बैक वक्त मुस्बत और मनफी दोनों ये असरात मौजूद हैं। ये किवें तबाही की तरफ लैके आ रहा मुआशरे, ये तो बचना कितना मुश्किल हो चुके है कि जेड़ा बंदा ये बैठता है ना, तुसी देखिया होगा कि जेड़ा कोई आजकल की नौजवान नस्ल ज्यादातर देते हैं, नौजवान नस्ल, बल्कि हर एक औरत घर के अंदर घरेलू खवातीन भी इस फितने का शिकार हो चुकी ने कि जिदे मैं ना कल
मैं कल आ रहा स्कूल तो जो वापसी आ रहा ना पढ़ा के, तो कारी साहब मैं देखा रस्ते दे अंदर एक बंदा पता नहीं कहते बीज पे लांदा सी, नाल वो इस तरह बीज डूंगी जा रहा है, तो नाल उन्हें हैंड फ्रियां लाइया ने, मोबाइल भी फड़िया होया, नाल हैंड फ्रियां लाइया, मोबाइल हत्थ च फड़िया, तो नाल खालियां दे विच अहीं बीज पे डोंग लिया। दस यार तेनू काहदी मजबूरी है? हाँ अगर तू ये तिलावत कुरान सुन लवें, अगर तू ये तू इस्लामी लैक्चर पढ़वा लवें, अगर तू ये तो सही फायदा उठाएगा, फिर तेरे वास्ते नेमत बन जाएगा। ये फितना कितना बुरा फितना है, इनू फैलान अंदर कई लोग किरदार अपना अदा पे करते हैं। बरहना तस्वीर, कोई एडवरटाइजमेंट, कोई मशहूरी ऐसी नहीं कि जिथे औरत की बरहना तस्वीर ना हो। इस सोशल मीडिया के फितने की वजह करके जना भी आसान हो चुके हैं, गुनाह तो है ही है, जना बड़ा बल्कि दलीज तक आ चुके हैं। मैं समझना जमाना जहलीयत तो बद के जमाना सोशल मीडिया वाला दौर है। क्यों? उस वक्त भी जना आम सी, उस वक्त भी गुनाह आम सी, उस वक्त जहलीयत बड़ी आम सी, लेकिन उस वक्त चल के जाना पैना सी। हुण तेरे वास्ते जना वास्ते चल के नहीं जाना पैना, तेरे हाथ के अंदर मोबाइल ही मौजूद है, नहीं काफी है, तेरी दलीज ते जना आ चुके हैं। इन्नल्लज़ीना युहिब्बूना अन तशीअल फाहिशतु फिल्लज़ीना आमनू लहुम अज़ाबुन अलीमुन फिद्दुनिया वल आखिरा वल्लाहु यअलमु व अंतुम ला तअलमून। लोगों अपनी औलादा नूं बचा लो, इस सोशल मीडिया के दौर के अंदर, इस पुर फितन दौर के अंदर, इस मोबाइल वाले फितने तो बचा लो। घंटियां घंटियां इंटरनेट से जाया वक्त हो रहा है। सब तो पहली खराबी इस इंटरनेट की, सब तो पहली खराबी इस सोशल मीडिया वाले फितने की कि घंटे घंटे और कई कई घंटे एक बंदा मोबाइल ते ही लगा रहिंदा है, पर सारी रात व्हाट्सएप ही चलाई जाता है, सारी रात फेसबुक ते काम भी कोई नहीं दा, फिर भी एवं उंगलां ही मारी जा रहा है। और किन्ने घंटे जाया किते ही, तेनों एक एक मिनट का हिसाब देना पैगा, और किन्ना वक्त जाया किता ही, और जिन्हें वक्त नूं जाया कीता उन्हें अपनी जिंदगी नूं जाया कर लिया है ना। अल्लाह दा कुरान कहंदा, कुरान ए वक्त बड़ी ही, ए वक्त बड़ी गनीमत नेमत है तेरे वास्ते, एक क़यामत वाला दिन होएगा जिन्हां ने इत्थे अपना वक्त जाया कर लिया। और घंटे घंटे तू इस मीडिया दे मोबाइल ते जाया कर सकना है, ते 10 मिनट आके देख 8-8 घंटे लगातार। कई फखर नाल नौजवान कहते हैं मैं राती सारी रात फलां वैबसाइट इस्तेमाल करता रहा, मैं सारी रात का सुता नहीं, बल्कि मैं एक ऐसे शागिर्द नूं जानना वा कि जिन्हें ना दिन 2 बजे भी अखां सुजियां हुई, सुरख लाल हुई। मैं क्या की होया? कहता रात सारी जागना पैंदा, मैं इस वैबसाइट ते काम करना पिया, इस वैबसाइट नूं चलाईदा, सारी रात जागना हुंदा है, ते सिर्फ सुबह जनाब 8-9 बजे सोना आता है। ते इन्ना वक्त उन्हें काहदे ते सोशल मीडिया ते जाया कीता, इन्ना वक्त बर्बाद किया। उन्हें जिन्हें यह काम किया, सब तो पहले उन्हें अपना नुकसान की किया, वक्त की अहमियत ही खो दी। उनके सामने वक्त की अहमियत ही कोई नहीं। रब ने जिंदगी दी है, वक्त दिता है, उम्र दी है, वक्त दिता है, बचपना भी एक वक्त है, जवानी भी एक वक्त है। अगर यो ही टाइम आखिए ना, कभी सोचा नौजवान ने वेख्या होवे कि जिहड़ा घंटियां सोशल मीडिया ते बहिंदा रात नूं फेसबुक व्हाट्सएप इंस्टाग्राम ते बैठ के गपशप चैटिंग गेमिंग सब कुछ कर रहा है, लेकिन कभी वेख्या होवे उहदा सजदा कोई 10 मिनट दा लम्मा होवे, कभी रकू उन्हें कोई 10 मिनट दा ही कीता होवे, कभी कोई दिल ला के इवें तू कुरान पढ़ लवें ते जिंदगी ना सौर जाती। और फिर क़यामत वाला दिन होएगा जिस वेले अल्लाह दे सामने आउणगे, अल्लाह जहन्नम दे अंदर फेंक देंगे ना। अल्लाह पाक दा कुरान कहंदा, कुरान वहुम यस्तरिखून फीहा, और चीखां मारनगे, चिल्लानगे, रोंदे करलांदे होणगे, की कहणगे रब्बना अखरिजना नामल सालिहा, अल्लाह एक बार कढ लै, अल्लाह एक बार बचा लै, अल्लाह दोबारा
ویلا دے دے اسی کوئی بھی ایسا وقت ضائع نہیں کر کے آواں گے اللہ وقت برباد نہیں کر کے آواں گے اللہ پاک دا قرآن ہے نا قرآن اللہ پاک فرمان گے اللہ پاک دا قرآن فذوقوا بما نسیتم لقاء یومکم ھذا انا نسیناکم وذوقوا عذاب الخلد بما کنتم تعملون رو رو کیسن رو رو کیسن دنیا اندر پیج ربا ایک واری من قرآن حدیث نبی دا تے کریے تابع داری اللہ فرمائے گا نہیں نہیں مجرمان تو اوتھے تینوں وقت دیتا سی نام اولم نعمرکم اولم نعمرکم کیا میں تینوں راتاں نہیں سی دیتیاں مینوں منا کے آندا تو کیوں سوشل میڈیا تے ضائع کر کے گھنٹے برباد کر کے آ گئے اولم نعمرکم کیا میں تینوں دن دیاں روشنیاں نہیں سی دیتیاں اولم نعمرکم کیا 60-70 سال دی عمر میں وقت نہیں سی دیتا آج کی حکم ہے فذوقوا بما نسیتم لقاء یومکم ھذا اللہ فرمائے گا اور دنیا تے دتی ہوئی مہلت وقت نو برباد کر کے تو آ گئے جاں پھر آج اساں جہنم چ سٹ کے تینوں ضائع تے برباد کر چھڑے آئے ایتھے وقت دی قدر کر لیں ایتھے اس فتنے تو اپنے آپ نو پاک کر لیں اپنی اولاداں تے نظر رکھے بڑے فخر نال کہنے ہیں بڑے فخر نال کہنے میرا بچہ 1.5 سال دا ہے ماشاءاللہ انہوں نے یوٹیوب کیا سنا پتہ نہیں کی چلا لیندے 1.5 سال دے بچے نو جے بولنا قرآن ہی سکھا دیندا تھا بڑے فخر نال اسی اس فتنے دا ظہور کرنے پہ اس فتنے دو پھیلانے پہ اس سوشل میڈیا دے فتنے دا دوسرا نقصان ایک کیوں میں کہہ رہا بڑا بڑا فتنہ ہے کہ اس فتنے نے من گھڑت خبراں من گھڑت افواہاں اس معاشرے دے اندر پھیلا چھڑیاں نے آج جدوں رمضان آندا ہے شبان آندا ہے تے رجب آ جاندا ہے نا اس مہینیاں دے وچ میسج شروع ہو جاندے نے جی میسج شروع ہو جاندے نے واٹس ایپ تے جناب گروپاں دے اندر میسج آ جاندے نے کہ جیڑا ایں دی مبارک دے دے او سیدھا جنتی بغیر حسابوں جنتی پتہ نہیں کی سارا کچھ تھلے لکھیا ہوندا صحیح بخاری صحیح مسلم حالانکہ حدیث نہیں کسی حدیث دی کتاب چو چیز نہیں آندی بنا کے لکھ چھڈیے تے ساڈے جیسے او سوشل میڈیا دے مفتیان تے اینا گل پکی کر دیندے نے او جناب اگے 100 لوگاں نوں فارورڈ کر دیندے یہ سوشل میڈیا دا فتنہ ہے نوجوانوں ہے نا آگاہ کر رہا میں تانوں میں آن والی نسل نوں آگاہ کر رہا میرا فریضہ ہے کہ اس سوشل میڈیا دے دور دے اندر کئی نام نہاد ملہ جڑے عقیدے خراب کردے نے غامدی جیسے لوگ انجینئر مرزا جیسے لوگ جڑے کہ عقیدیاں تے حملہ پہ کردے نے ختم نبوت تے حملہ پہ کردے نے اور چینل سوشل میڈیا تے بنے نے ویب سائٹ بنیاں نے اسلام دے نام تے بنیاں نے ایک انجان آدمی لا علم بندہ انہاں نوں فالو بھی کردا ہے انہاں تے عمل بھی کردا ہے لیکن وچوں پتہ چلدا وہ قادیانیاں دا چینل ہے یہ یہودیاں دی لابی کم بھی کردی اس فتنے تو باز رہو بچو بچاؤ اپنی اولاداں تے پھر سب تو بڑا فتنے دا نقصان پتا کی ہے دا اپنے ہاں تو دوری ہو جاندی ہے ایک گھر دے وچ نا ایک گھر دے وچ کدی نوٹ کریا جے ایک ہی گھر دے وچ جننے افراد نے سارے نے اپنا اپنا موبائل پھڑیا تے سارے موبائل تے لگے کدی او ویلا آندا سی دادا جی تے بزرگ ہوری کٹھے بہندے سی تے سارے آ کے ہڈ واپڑی جگ واپڑی ہیں کوئی گلاں سناندے سی بہندے سی کوئی اخلاق سکھدے کوئی تربیت سکھدے سی تے ہن باپ بلا لوے ایسا تینوں مال تے پیسے دا غرور آ گیا پھر سوشل میڈیا دا فتنہ موبائل نے تینوں اینا خراب تے بدتمیز کر چھڑیا باپ بلا لوے تے ٹائم کو نہیں تو کر کے پیو نوں پیا بلانا ہے تے اوتھے دوستیاں جناب تیریاں کتے ہور دے لگیاں ہوئیاں نے اس موبائل تے آن لائن دوستیاں تے کتے ہور دے نے پیار محبتاں دیاں کہانیاں کتے ہور پیا وانڈنے بچا اپنے آپ نوں ایک خاموش قاتل ہے ایک خاموش قاتل ہے میری تیری اولاد دا میں کیوں اندے اندر موضوع رکھے ہیں اصلاحی موضوعات ہی سارے رمضان دے اندر کیوں اس طرح رکھے اور تعلق
میری تیری اصلاح یہ واسطے ضروری ہے کہ ایس رمضان دے اندر خصوصی طور تے میں ادھے لوگ تو ویکھے نے نوجوانوں دی نسل ویکھی جڑی لڈو کھیڑ کے رات نو گزارا کرتے ہیں تے دوپہر ٹائم اکثر ہی میں طلباء دی تعداد نو ویکھیا کہندے نے جی روزہ نبھدا پیا یہ موبائل تے روزہ نبھاندے پے نے بس اس سوشل میڈیا دے فتنے تو باز آ اے چوں نکل قرآن دی تلاوت کر ہاں اگر اندے اندر تلاوت سن رہے ہیں پڑھ رہے ہیں قرآن بھی ہے احادیث دا مطالعہ کر رہے ہیں کچھ سیکھنا چاہ رہے ہیں تو پھر بڑی بات اچھی بات یہ تو مہینہ رحمتاں رونقاں لٹن والا آیا بہاراں لٹن واسطے آیا یہ تے ضائع نہ کریں اگر اینو ضائع کر لیا تے ساری کائنات دی ساری خیر ہی تیری برباد ہو جائے گی ضائع ہو جائے گی نبی پاک فرماندے نے جنہیں رمضان دیاں کڑیاں نو انہاں نو غنیمت نہ جانے ضائع کر لیا سمجھو انہیں ساری خیر ہی ضائع کر دیتی وہ بھلائی تو محروم رہ گیا بندہ یا ایوہ الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ میں تینوں بڑے بڑے فتنے دی طرف آگاہ پیا کرنا آگاہی پیا دینا میرے نوجوانوں ذرا غور نال سنیا جینا اس سوشل میڈیا اس موبائل دے فتنے نے نوجواناں دیاں تنہائیاں نو ناپاک کر چھڑیا انہاں دیاں تنہائیاں پاک کوئی نہیں دیاں جس ویلے موبائل ساری رات خلوت دے اندر غیبانہ طور تے تو کلا تنہائی دے اندر بیٹھ کے جے فحش فلماں دیکھیں گا فحش اداکارہ دیاں تصاویر دیکھیں گا جے فحش ویب سائٹ دے جائیں گا تے پھر تیرے روزے دا کی فائدہ ہے پھر تیرے مسلمان ہون دا کی فائدہ ہے اور تیرا اسلام تے تینوں انہاں کماں تو روک دینا تے کئی لوگ اس فحشی نو اینا عام کر دینے اس فحشی نو اینا عام کر دینے اینا پھیلا دیندے نے کہ فلانے دے موبائل دے اندر فلانے نو انوائٹ کر دیو فلانے نو دعوت دے دیتی ہے یہ سارا کچھ جناب آن لائن پہ آندا ہے انٹرنیٹ تے پہ آندا ہے تے کی ہے نبی پاک علیہ السلام دا فرمان سنو نوجوانوں ہل جاؤ گے نبی پاک علیہ السلام فرماندے نے مسند احمد دے اندر روایت موجود ہے لَأَعْلَمَنَّ أَقْوَامًا مِنْ أُمَّتِي آپ سرکار فرماندے نے میں اپنی امت دے ایسے لوگاں نو ہی جاننا وا قیامت والے دن آن گے اور نیکیاں تو بڑیاں کیتیاں ہون گیاں پر قیامت والے دن انہاں دیاں نیکیاں نو اس طرح بدلاں دے اندر اس طرح اڑا دیتا جائے گا جویں روئی دے گالے اڑ کے جا رہے نے یا بدل اڑ کے جا رہے نے ایویں انہاں دیاں نیکیاں نو اڑا دیتا جائے گا ضائع کر دیتا جائے گا اے کیڑے لوگ نے میں مفہوم حدیث دا اختصار نال دس دیواں آپ سرکار فرماندے نے اے او لوگ نے اے میری امت دے او نوجوان نے جنہاں دیاں راتاں تے تنہائیاں پاک نہیں سی ہوندیاں اور ظاہر اندر کو جو ہور نے راتاں نو کو جو اور نے اے سوشل میڈیا دا فتنہ اے موبائل دا فتنہ تے پھر جناب ساڈے ٹی ویاں نے تا حد ہی کر چھڈی ہے افطار رمضان سحر رمضان شان رمضان پروگرام دا نام رمضان تے آ تے وچ کی یہ ساری بےہودگی سنائی جا رہی دکھائی جا رہی معاشرے نو جناب کتنے اینکر اس طرح دے سوال ہی اس طرح دے کرتے ہیں بےہودہ کر دیاں نے کہ بندہ بیان بھی نہیں کر سکتا تے شان رمضان پروگرام ہے یہ دے اندر سحر و افطار دے پروگرام ہو میں کیوں کہہ رہے ہیں بہت بڑا فتنہ اس فتنے نے دیکھو اکثر تسی دیکھیا آئے گا معاشرے دے اندر کئی واقعات میں بھی دیکھے نے تساں بھی دیکھے نے میں کتاباں اندر بھی پڑھے نے تے کئی تسی اکھاں نال دیکھے نے کی ہندا جی ایس موبائل تے انٹرنیٹ تے دوستی ہو گئی ہے دوستی ہون تو بعد جناب ایک جگہ تے بلا لیا پھر جناب زنا بھی عام ہویا ہے او دیاں تصاویر لے کے ویڈیو بنا کے پھر اگلے دن انہوں بلیک میل کیتا جاندہ ہے پیسہ بھی منگوایا جاندہ ہے الٹیمیٹلی کی ہندا ہے رزلٹ کی نکلدا ہے کہ او جناب لڑکی نے خودکشی کر لئی کی اے موبائل دا فتنہ ہے سوشل میڈیا تے انیاں دوستیاں کیوں دتیاں اولاداں تے نظر رکھو اولاداں تے
ان الذین یحبون ان تشیع الفاحشۃ فی الذین آمنوا، اور جیڑا اس طرح دیاں برائیاں پھیلاندا ہے معاشرے دے اندر پھیلاندا ہے، اللہ پاک فرماندے نے لہم عذاب علیم فی الدنیا والآخرہ واللہ یعلم وانتم لا تعلمون۔ اور دنیا دے اندر بھی آخرت دے اندر بھی انہاں واسطے میں دردناک عذاب رکھ چھڈیا ہے۔ دعا کرو اللہ انہاں فتنیاں تو محفوظ فرما لے، اللہ سانو مال والے فتنے تے ازمائشاں دے کولوں محفوظ فرما۔ ایک قبولیت دی کڑی آمین کیا جے، یا اللہ سانو اس موبائل والے سوشل میڈیا دے گندے فتنے دے کولوں محفوظ فرما، اللہ ساڈیاں نسلاں نو محفوظ فرما۔ تے نالے دعا کریا کر، دعا بھی کردا رہیا کر، اللہ دی توفیق تو بغیر کچھ نہیں ملتا۔ اللہم آتی نفسی زکاہا و تقواہا، اللہ میرے نفس نو بھی پاک کر دے، تقوی عطا فرما دے۔ یہ دعاواں کریا گا۔ سانو تیریاں پناواں دیے لوڑ مالکا، ملی بیٹھائے شیطان ہر موڑ مالکا، سانو تیریاں پناواں دیے لوڑ مالکا، ملی بیٹھائے شیطان ہر موڑ مالکا، ساڈا خالق تے مالک تو عرش بالیا، ساڈا داتا تے راز کے تو عرش والیا، ساڈا جوڑیا تم، ساڈا جوڑیا تم ایک ایک جوڑ مالکا، ملی بیٹھائے شیطان ہر موڑ مالکا، سانو پالنے تم کیویں جاواں در چھڈ کے، تیرے بوے وچ بیٹھا گاں لکیراں کڈ کے، دیواں اکھیاں دا ایتھے وقت لگا، اے موبائل نو چھڈ دیا مہینہ پورا، ایتھے وقت لگا، دیواں اکھیاں دا پانی میں نچوڑ مالکا، ملی بیٹھائے شیطان گھر موڑ مالکا، سانو گمراہیوں بدعتوں بچاویں سونیا، سانو سنت دا پیار تو عطاویں سونیا، سونے نبی جی دی سیرت تے ٹور مالکا، ملی بیٹھائے شیطان گھر موڑ مالکا، سانو تیریاں پناواں دیے لوڑ مالکا، ملی بیٹھائے شیطان گھر موڑ مالکا۔ اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوایا ان الحمدللہ